الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة وفي رواية في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ
مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين صدق الله مولانا العظيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما وقل رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات واسطے ہے جو تمام کائنات دا خالق مالک رازق مشکل کشا حاجت روا مولا داتا دستگیر ہے، یدبر الامر ہے علی کل شیء قدیر ہے، فعال لما یرید ہے، یفعل ما یشاء ہے۔ نحن اقرب الیہ من حبل الورید ہے، ان اللہ علی کل شیء قدیر ہے۔ ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام کائنات امام الانبیاء شفیع المذنبین امام الکل ختم الرسل آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال کائنات دے رہبر کائنات دے رہنما میرے اور تہاڑے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے۔ حضرات و حاضرین سامعین کرام، اس وقت جو تلاوت کی گئی ہے اللہ دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا سپارہ 28واں سپارے دا 9واں رکوع سورت دا نام سورہ صف سورت دا پہلا رکوع۔ کم و پیش کائنات دے اندر 1,24,000 انبیاء نو اللہ نے مبعوث فرمایا ہے۔
اور جتنے بھی انبیاء رسول نے انہاں دا ساریاں دا بڑا ہی مقام ہے، مرتبہ ہے، عظمت ہے۔ اللہ رب العالمین نے انسانیت نو پیدا کیتا، رب العالمین نے جناب آدم علیہ السلام دی پشت تے ہاتھ رکھیا، اور قیامت تک پیدا ہون والے انسان انہاں نو ایک جگہ تے ایک میدان دے اندر جمع کر دیتا، انسانیت دی تعداد ساڑھے چوں کوئی بھی نہیں جاندا نہ گن سکدا ہے۔ ہزاراں سال نہیں بلکہ کروڑوں سال پہلے اللہ دی ذات نے انسان انہاں نو بنا رہا ہے، پیدا کر رہا ہے، اور قیامت تک اجے پیدا ہونے نے۔ گویا اس انسانیت نو، انہاں دی تعداد نو کوئی نہیں جاندا نہ کوئی گن سکدا ہے۔ تو رب العالمین نے قیامت تک جو پیدا ہون والے سن ساریاں نو جمع فرمایا ہے۔ اجے خرے کدوں قیامت آنی ہے کوئی پتہ نہیں، لیکن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ نے اس طرح کر کے 2 انگلاں دا اشارہ فرمایا، آپ نے فرمایا میں اور قیامت اگے پیچھے ہے، یعنی بالکل قریب ہے۔ اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو کئی سال ہو گئے نے دنیا تو گیا نو۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا کہ قیامت تے میں اگے پیچھے ہاں، یعنی بالکل قریب ہے۔ لیکن اجے سانو کوئی پتہ نہیں کہ قیامت کدوں آئے گی۔ تو قیامت تک آن والیاں نو رب العالمین نے جمع فرما کے انہاں دے اندر میرے مصطفیٰ دا تذکرہ فرمایا۔ 1 کروڑاں تے ارباں تے کھرباں دی تعداد دے اندر انسانیت ہے۔
انہاں کروڑاں تے ارباں تے کھرباں دی تعداد وچوں پھر اللہ احکم الحاکمین نے 1,24,000 یا دے تھوڑا بہت اگے پیچھے کم و پیش ارباں تے کھرباں دے وچوں تقریباً 1.25 لاکھ انبیاء دا رسول دا انتخاب فرمایا ہے۔ بات ادوں ہی سمجھ آندی ہے جدوں انسان تصور دی دنیا چ آئے، یعنی ارباں تے کھرباں وچوں 1.25 لاکھ جنہاں نو اللہ دی ذات نے شرف، عزت، مقام عطا فرمایا ہے، اور پھر انہاں وچوں 1.25 لاکھ وچوں پھر ایک ایسی ذات اور ہستی ہے جس نو انہاں 1.25 لاکھ وچوں اللہ دی ذات نے انہاں وچوں بھی انہاں نالوں بھی عزت والا، شرف والا، مقام والا اور عزت عطا فرمائی ہے۔ اور وہ ذات کون ہے، وہ ہستی کون ہے؟ میرے مصطفیٰ محمد مصطفیٰ علیہ السلام نے۔ جویں کدے ہون دا تے پتہ کوئی نہیں، ساڑیاں عورتاں لویرے ہوندے سن تے دودھ جمع کر کے انہوں کاڑ کے انہوں جاگ لا کے انہوں رڑک دیاں سن تے مکھن نکلدا ہوندا سی۔ یعنی میرے رب نے انہاں ساریاں وچوں رگڑ رگڑ کے مکھن کڈیا تے مکھنے محمد مصطفیٰ نکلے صلی اللہ علیہ وسلم۔ ارباں تے کھرباں وچوں 1,24,000 تے 1,24,000 وچوں پھر اللہ دی ذات نے میرے مصطفیٰ علیہ السلام نو چنیا اور عزت تے مقام عطا فرمایا، اور پھر نال ایک وعدہ بھی لے آئے۔ وہ جو وعدہ ہویا پھر اس تو بعد اللہ نے جس طرح ضرورت محسوس ہوندی رہی، رب العالمین نے انبیاء دا نزول فرمایا۔ اے انبیاء آندے رہے، لوگاں نو واعظ و نصیحت کردے رہے، تبلیغ کردے رہے، اور ہر نبی نے آ کے ہر نبی دی زبان تو میرے مصطفیٰ دا چلچا بھی ہوندا رہا ہے۔ ہر نبی نے آ کے میرے مصطفیٰ علیہ السلام دی عظمت نو، شان نو، مقام نو اور چلچا فرمایا ہے، اور انہاں وچوں جناب عیسیٰ علیہ السلام، عیسیٰ بن مریم سلام اللہ علیہ دی زبان تو میرے مصطفیٰ دا چلچا فرمایا ہے۔ میرے مصطفیٰ دی عظمت شان نو بیان فرمایا ہے۔ میں چاہنا کہ آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر مصطفیٰ علیہ السلام دی آمد، آپ دی پیدائش دا ذکر کراں، آپ دی ولادت دا ذکر کراں۔ کہ میرے مصطفیٰ علیہ السلام دی پیدائش ہوئی، کس انداز نال اور کس طرح اللہ دی ذات نے میرے مصطفیٰ نو شرف عطا فرمایا۔ میرے مصطفیٰ علیہ السلام نو دی پیدائش نو
ولادت نبوی بھی کیا جاتا ہے اور میلاد النبی بھی کیا جاتا ہے۔ میلاد النبی دا معنی ہے، میلاد دا معنی ہے پیدا ہویا، پیدا کیتا گیا۔ تو مصطفیٰ علیہ السلام دا ویلا قریب قریب آ رہا ہے۔ انبیاء آ رہے نے میرے مصطفیٰ دی ولادت دا تذکرہ، آمد دا تذکرہ کر رہے نے، کردیاں پھر جناب عیسیٰ علیہ السلام تک یہ مسئلہ اور یہ سلسلہ پہنچیا۔ تو جناب عیسیٰ علیہ السلام نے آ کے لوگاں دے اندر میرے مصطفیٰ دا تذکرہ فرمایا۔ فرمایا وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ۔ اے بنی اسرائیل دی قوم، اے بنی اسرائیل والیو، وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ، بے شک میں تواڈے وال آیا واں اللہ دا رسول بن کے۔ انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ، تواڈے وال میں رسول بن کے آیا اور میں اس کتاب دی تصدیق کرنے واسطے آیا جڑی میرے تو پہلے نازل کیتی گئی ہے۔ مصدقا لما بین یدی من التوراۃ، تورات دی تصدیق کرنے واسطے آیا ماں، تے نالی وَمُبَشِّرًا بِرَسُولٍ یَأْتِی مِن بَعْدِی، ایک خوشخبری دین واسطے آیا، ایک خوشخبری سنان واسطے آیا ماں۔ وہ خوشخبری کی ہے، فرمایا ایک رسول آن والا ہے میرے تو بعد، من بعدی، میرے تو بعد ایک رسول آن والا ہے جدا نام کی ہے احمد، جدا نام احمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ فرمایا جدا نام احمد ہے، من بعد اسمہ احمد، فلما جاءہم بالبینات، آ کے لوگاں نو اللہ دی طرح بلائے گا، قرآن سنائے گا، آیاتاں پڑھ پڑھ کے سنائے گا، کتاب حکمت سکھلائے گا۔ اے جناب عیسیٰ بن مریم علیہ السلام دی زبان تو میرے مصطفیٰ دا چرچا ہے، میرے مصطفیٰ دا تذکرہ ہے۔ اجے میرے مصطفیٰ تشریف نہیں لے آئے، اجے میرے مصطفیٰ دی آمد نہیں ہوئی، اجے میرے مصطفیٰ دی ولادت نہیں ہوئی، لیکن جناب عیسیٰ فرما رہے نے او بنی اسرائیل والیو، او وقت او ویلا نیڑے نیڑے آ گیا ہے، او وقت قریب تر قریب آ رہا ہے۔ کیڑا ویلا تے کیڑا وقت قریب آ رہا ہے کہ جڑا کہ میرے تو بعد ایک نبی آن والا ہے،
جدا نام ہے احمد، جدا نام ہوئے گا محمد صلی اللہ علیہ وسلم۔ میں قربان جاواں اے تے جناب عیسیٰ علیہ السلام دی زبان تو ہے نا۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے 3 چیزاں دا ذکر فرمایا ہے۔ آپ فرماتے نے میں جناب بشارت بن کے آیا، عیسیٰ دی بشارت بن کے آیا، یعنی عیسیٰ میری بشارت دیندے رہے نے، میری آمد دی بشارت دیندے رہے نے۔ میں عیسیٰ دی بشارت بن کے آیا ماں، خلیل اللہ دی دعا بن کے آیا ماں، تے اپنی ماں دی خواب دی تعبیر بن کے آیا ماں صلی اللہ علیہ وسلم۔ جناب عیسیٰ نے بشارتاں دتیاں نے، میرے مصطفیٰ دی آمد دیاں بشارتاں دتیاں نے۔ ہون جناب خلیل اللہ ابراہیم علیہ السلام دی زبان تو دعائیہ جڑے کلمات دعاواں نکلیاں نے، اللہ نے وہ بھی تذکرہ فرمایا ہے۔ اللہ اکبر، فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امة مسلمة لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ جس وقت جناب ابراہیم علیہ السلام نو آڈر رب والوں ہویا، اے میرے ابراہیم میرا گھر بنا، کڈے خوش نصیب نے، بڑے ہی خوش نصیب وہ لوگ نے جنہ دیاں مقدرہ وچ رب دا گھر بنانا آ جائے۔ اور میں آنا ماں اور جنہ دے مقدرہ وچ اللہ دے گھر بنانے تے رب دے گھراں دیاں حفاظتاں کرنیاں، دیکھ بھال کرنیاں مقدراں وچ آ جان تے سر سجدے وچ رکھ کے اللہ دا شکریہ ادا کریا کرو، کیونکہ اس تو وڈی خوش قسمتی نہیں ہو سکتی کہ رب او بھاگاں والا ہے، قسمت والا ہے کہ جدے مقدراں وچ رب اپنے گھراں نوں بنان واسطے تے رب اپنے گھراں دے دیکھ بھال صفائی ستھرائی دا جناب او دے اختیار وچ کر دے وے، او بھاگاں تے قسمتاں والا ہے تے سر اپنے سر سجدے وچ رکھ کے اپنے رب دا شکر ادا کرے۔ ویکھنا کوئی آندا ہے میں فلاں ایم پی اے دا ڈیرا بنایا ہے، فلاں ایم این اے دی کوٹھی بنائی ہے، میں فلاں جناب وزیر دا بنگلہ بنایا ہے، لیکن میں قربان جاواں کڈا او خوش نصیب ہے جدے کولوں رب نے اپنے گھر نوں بنان دا خدمت لے لئیے، توفیق دے دیتی ہے۔ اے تے اسی اپنی جگہ تے نا گھر بنا رہے ہیں رب دا، تے رب دا گھر بنائیے تے رب تے کوئی احسان نہیں تے نہ محلے والیاں تے کوئی احسان ہے۔
گھر رب دا بنا رہے ہیں تے آنے آ کے اساں اپنے ہتھاں نال رب دا گھر بنایا ہے تے میں قربان جاواں او کڈا خوش نصیب ہوئے گا جنوں رب خود آندا ہے میرا گھر بنا، کڈا خوش نصیب ہوئے گا۔ واقعی تانوں بڑے ہی خوش نصیب نے جڑے اللہ دے گھر بنا دے نے تے رب دے گھراں نال پیار تے انہاں دی دیکھ بھال کر دے نے۔ کوئی شراب دے اڈے چلا رہا ہے، کوئی جناب شراب تے جوے تے زنا دے اڈے چلا رہا ہے، کوئی تھیتھڑ بنا رہا ہے، کوئی سین میں بنا رہا ہے۔ بڑا ہی خوش بخت خوش نصیب ہے جنہوں رب اپنے گھر نوں بنان دیاں توفیقاں عطا فرما دین، اپنے گھراں دی دیکھ بھال کرن دیاں توفیقاں عطا فرما دین۔ تے جناب ابراہیم علیہ السلام نو اللہ دی ذات فرما دین ابراہیم میرا گھر بنا، تے ہون جناب ابراہیم گھر بنا رہے نے تے گھر بنان تو بعد جدو فارغ ہوئے نے نا تے دعا تسی بھی یہ کریا کرو، اللہ دا گھر بنا دئیے تے رب دے کھاتے کوئی احسان نہ کر دئیے کریے، محلے والیاں تے کوئی احسان نہ کریے، بلکہ او خلیل اللہ دا طریقہ تے انداز اختیار کریے۔ گھر بنایا ہے تے میں قربان جاواں نبی دی ذات او ذات جدے کولوں غلطی ہوندی ہوئی نہیں، بولو غلطی ہوندی ہے لیکن گھر بنا کے تے کی آندے نے ربنا وتقبل منا، سبحان اللہ، کتنے پیارے الفاظ نے۔ گھر بنا دیتا ہے، باپ بھی نبی ہے تے پتر بھی نبی ہے تے انج گھر بن گیا ہے تے او دے گھر کول کھلو کے آندے نے ربنا تقبل منا، اللہ تیرا گھر بنا دیتا ہے تے تو ساڈیاں محنتاں نوں قبول فرما لے۔ او کچھ سمجھ آ رہی ہے نا؟ نیکی کر کے اسی تے خیر نال نماز ایک پڑھ لئیے تے محلے چ وقت پا دینے، تے نہیں پتا میں نماز پڑھ کے آیا میں نمازی ہاں۔ وہ کچھ نیکی دا کام کر لئیے تے محلے چ وقت پا دینے ہاں۔ اور میرے ساتھیاں سونیاں اور مرالی والا دیا باسیا میں پیغام دے جاواں، اب ایک نبی ہے، باپ بھی نبی، بیٹا بھی نبی ہے، آرڈر کی دے رب جلیل دا ہے میرا گھر بنا، تے رب دے آرڈر نال گھر بنایا ہے، تعمیر کیتا ہے، تے ہون دعا کی کرتے ہیں گھر بنان تو بعد آتے ہیں ربنا تقبل منا، اللہ ساڑیاں محنتاں نوں قبول فرما لے۔ میں اگر اس آیت تے رک کے نا ایدی تشریح نوں بیان کردا جاواں مینوں کئی جمعے درکار نے، ایک نہیں۔ میرے مصطفیٰ دے جد الانبیاء جناب ابراہیم خلیل اللہ نے والد دس دیتا ہے نیکی کرن دا بھی، نیکی کرن تو بعد او دی قبولیت دا بھی عقیدہ بھی سمجھا دیتا ہے۔ میں کیڑی گل کراں، اللہ اکبر، عقیدہ بھی سمجھا دیتا ہے، توحید نو بھی بیان کر دیتا ہے، رب دی ربوبیت نو بھی بیان کر دیتا ہے، انداز بھی بیان کر دیتا ہے، نیکی دا طریقہ بھی بیان کر دیتا ہے۔ آندے نے انکا انت السمیع العلیم، میں اس واسطے تیرے کولوں دعا کرنا کیونکہ تو ہی سنن والا ہے تے تو ہی۔ ہونے تھے کی بیان ہویا ہے، خدا دی قسم ہے میرے عقیدے واسطے ایت کافی ہے، تواڈے عقیدے دی درستگی واسطے اے ایت کافی ہے، بھٹکے ہوئے رستے تے مسلمانہ دے عقیدے نوں درست کرن واسطے اے ایت کلی کافی ہے۔ تے میرا ابراہیم جناب ابراہیم اپنے رب کولوں دعاواں کردا ہے، آندا یا اللہ میں محنتاں کیتیاں نے، تیرا گھر تیرے آرڈر نال مکمل کر دیتا ہے تے اللہ جی قبول فرما لو، تے نال ہی عقیدہ بھی
بھی سمجھا دیتا ہے تو ہی سنن والا ہے، نال ہی توحید بھی سمجھا دیتی ہے تو ہی جانن، تو ہی سنن والا ہے تو ہی اسا تے ہن خیر نال آکھا فلانا بھی سندا ہے، فلانا بھی جاندا ہے، فلانا بھی سندا ہے، فلانا بھی۔ اللہ قوم نو چشم بصیرت عطا فرمائے۔ انکا انت السمیع العلیم۔ اگلی بات، ربنا وجعلنا مسلمین لک، اللہ سانو ہن اپنا فرما بردار ہی رکھی۔ ہائے ہائے، اللہ سانو نمازاں دو پڑھ لئیے، اسی آنے ہیں جنت ساڑھے کولوں دوڑ دی نہیں، جنت دا مالک میں ہی ہاں۔ تے جناب ابراہیم کتنا بڑا کام کیتا ہے، تے نال آندے نے اللہ سانو اور فرما بردار ہی رکھی، اللہ اپنا فرما بردار ہی رکھی۔ اللہ اکبر۔ تے نال ہی کیا دینے وَآرِنَا مَنَاسِكَنَا، اللہ ان بیت اللہ بنوا لے آئی تے اے دے ارکان دیاں جاچاں بھی دس دے، اللہ مناسک حج بھی وال دس دے کیویں کرنا ہے۔ اللہ اکبر۔ کون آندا ہے جناب ابراہیم، کون کہہ رہے ہے جد الانبیاء کہہ رہے ہیں۔ اللہ اکبر۔ تے ہون ایتھے ایک ہور دعا آخر تے کی کر دینے، آندے نے ربنا وابعث فیہم رسولا منہم، اللہ میں ہون تیرے کولوں دعا اے کرنا وا، گھر بن گیا ہے، اللہ اے دی آباد کاری واسطے امام چاہیدا ہے، اللہ اے دوں آباد کرن واسطے ایک نبی بنا کے بھیج۔ اللہ اکبر۔ ربنا وابعث رسولا وابعث فیہم رسولا، ایک رسول بھیج تے او بھی انہاں وچوں، اینا وچوں تے اینا وچ، منہم اینا وچوں تے اینا وچ بھیج۔ قرآن پڑھیا کرو۔ ساڑھے تے خیر نال مولویاں نے آکھے ہیں نا تسی قرآن ہی نہ پڑھیا کرو ترجمے نال، ساڑھے تے مولوی ہونے گل آندے تسی تے جے ود سو ود گل ہے تسی اونا کول ہی نہ بیاہ کرو۔ ہون تے اے گلاں نے آندھے انہاں دے کول ہی نہ بیاہ کرو تے قرآن ترجمے نہ پڑھیا کرو۔ او میرے ویروں قرآن پڑھیں گا تے سمجھ وچ گل آئے گی، عقیدہ ٹھیک ہوئے گا، بات سمجھ دے اندر آئے گی۔ فرمایا ربنا وابعث فیہم رسولا منہم، اللہ ہن ایک رسول بھیج، امام بھیج۔ اللہ اکبر۔ اینا وچ تے اینا وچوں، منہم اینا دے وچ تے اینا وچوں، تے کی کرے؟ فرمایا آیاتی کا ویعلمہم الکتاب والحکمہ، جڑا آکے تیرے قرآن دیاں آیتاں پڑھ پڑھ کے سناوے، ویعلمہم الکتاب والحکمہ، تے انہاں کتاب حکمت دا علم سکھاوے۔ اے میرے مصطفیٰ آئے نہیں تے ابراہیم دی دعا ہے، جد الانبیاء دیاں دعاواں دا شمل تے نتیجہ ہے۔ میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا میں عیسیٰ دی بشارت دا رزلٹ ہاں، میں جناب ابراہیم دی دعاواں دا نتیجہ تے رزلٹ ہاں، میں اپنی امی جان آمنہ دی خواب دی تعبیر بن کے آیا وا صلی اللہ علیہ وسلم۔ میں قربان جاواں جناب ابراہیم علیہ السلام دعاواں کر دینے پہ تے جناب ابراہیم میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا میں دو ذبیحاں دا بیٹا واں، ایک ذبیح جناب اسماعیل علیہ السلام تے دوسرا میرا باپ جناب عبداللہ نے، میں دو ذبیح دی اولاد ہاں۔ تے اسماعیل علیہ السلام دو بھائی،
انہاں دا ایک بھائی اسحاق ہے تے اسحاق دی نسل وچوں اللہ نے سینکڑوں نبی عطا فرمائے نے، اسحاق دی لڑی وچوں سینکڑوں نبی آئے نے، تے جناب اسماعیل دی نسل وچوں ایک کوئی نبی آیا ہے تے او ساریاں دا بولو سردار بن کے آیا ہے۔ اسماعیل دی نسل وچوں ایک پر آیا ساریاں دا سردار بن کے۔ جناب اسماعیل علیہ السلام میں دو ذبیحاں دا بیٹا بن کے آیا، میرے مالک دیاں مرضیاں نے، میرے رب دیاں مرضیاں نے نا۔ جناب عبد المطلب دے 10 بیٹے نے اور انہاں منت منی ہے کہ میں نے 10 بیٹے عطا کریں گا تے ایک بیٹا میں تیری راہ تے قربان کر داں گا، ذبح کر دیاں۔ میں دی تفصیل اچ نہیں جانا چاہتا تے جناب عبد المطلب دے 10 بیٹے نے تے میرے مصطفیٰ علیہ السلام دے والد گرامی سب نالوں چھوٹے نے، 10 بھائی نے تے 10 وچوں سب نالوں باقی سب نالوں بڑے نے، لیکن انہاں نوں چاچا کہا جاندہ ہے۔ ساڑی زبان دے اندر تے وڈے نوں تایا تے چھوٹے نوں، لیکن عربی دی زبان دے اندر عربی گرامر دے حساب نال لفظ ام چاچے تے بھی لفظ ام بولیا جاندہ ہے تے تائے تے بھی۔ اس واسطے میرے مصطفیٰ علیہ السلام دی عظمت تے شان ہے کہ سارے دے واسطے لفظ چاچا ہی استعمال ہوتا ہے۔ جناب عبد المطلب اپنی جڑی منت منی او دے مطابق ان ذبح کرنا چاہندے نے تے قرآن اندازی کی تھی۔ قرآن اندازی دے وچ جناب عبداللہ دا نام نکل آیا ہے۔ اتھوں دے جڑے وڈے سن، سیانے سن، سمجھدار سن، پڑھے لکھے سن، انہاں مشورہ دیتا اور کدی پتران بھی ذبح کیتا ہے، پتر تے بڑے۔ انہاں کہا پھر کی ہونا چاہیے ہے؟ انہاں کہا جی قرآن کرنے ہیں، ایدی دیت دیتی جائے، اونٹ 10 اونٹ رکھنے ہیں۔ قرآن اندازی کیتی ہے تے او قرآن نکلی ہے جناب عبداللہ دے نا دے 10 اونٹ پھر کیتی، پھر جناب عبداللہ پھر 20 ہو گئے، تیسری دفعہ کیتی جناب عبداللہ پھر 30 ہو گئے۔ ہر دفعہ قرآن اندازی ہوندی رہی، کردیاں 10 دفعہ 10 آخری دفعہ نام نکلیا اونٹاں دے نام جدو 100 ہو گئے۔ اودوں تو لے کے پھر اسلام نے بھی خون بہا دی دیت 100 اونٹ رکھی ہے۔ جب کسے کو کوئی قتل ہو جائے اگر وہ دیت لینا چاہے تو انہوں 100 اونٹ یا 100 اونٹ دی قیمت ادا کیتی جائے۔ اسلام نے اس چیز نو برقرار رکھے ہے۔ ہون تے خیر نال اسلامی قانون ہی نہیں نا، ہون تے انج کڑا چالے ٹل ہو گیا ہی بندے دیا۔ اگر قانون خدا، قانون قرآن، قانون مصطفیٰ آ جائے تے جرائم کٹ سکتے ہیں۔ 100 تو ود دفعہ بندہ سوچے گا کہ میں اس بندے دا خون کرنا ہے کہ نہیں، جدوں انہوں 100 اونٹ دی دیت دینی پئی۔ ان تے گل ہی کو نہیں نا، انسان دی ویلیو ہی کو نہیں رہ گئی۔ دعا کرو اللہ پاک ہدایت نصیب فرمائے۔ ہون تے سکا پتر اپنے باپ دی عزت نہیں کر رہا، باپ اولاد دا خیال نہیں کر رہا، بھینا بھائیاں دی قاتل نظر آ رہی نے، بھائی بھینا دے قاتل نظر آ رہے ہیں۔ کدی سنی دا ہوندا سی کہ بھرا بھراواں دیاں باہواں نے، ہون تے آندے نے لانیاں کیویں نے، بغیر باہواں تو کرنا ہے۔ اللہ قوم چشم بصیرت عطا فرمائے۔ 100 اونٹ تے نکلیا ہن قرآن اونٹاں دے نام تے جناب عبداللہ میرے مالک دیاں مرضیاں نے نا۔ آپ فرماتے ہیں میں 2 ذبیحاں دا بیٹا ہوں، میرے مالک دیاں مرضیاں نے جناب عبداللہ نو اللہ نے بچا لیا ہے، کیونکہ میرے مصطفیٰ نے تشریف لے آنی سی۔ اللہ اکبر۔
تے جدوں میرے مصطفیٰ علیہ السلام دے والد محترم دی تقریباً عمر 25 سال دی ہوئی تے بی بی آمنہ بن وہب دے نال نکاح ہو جاندا ہے۔ انہاں دا نکاح ہوندا ہے، اجے نکاح دا عرصہ تھوڑا ہی گزریا ہے تے جناب عبداللہ دے باپ نے عبد المطلب نے اپنے بیٹے نو تجارت واسطے بھیج دیتا ہے، جاؤ سفر کرو، تجارت کر کے آؤ، سودا بیچ کے آؤ۔ تے جناب عبداللہ او اپنے باپ دے حکم دی تعمیل کر دیاں ملک شام دا سفر کر دینے یا یسرب دا سفر کر دینے، جنہوں آج مدینہ طیبہ دے نال یاد کیتا۔ کدے وہ یسرب ہوندا سی، لیکن میں قربان جاواں میرے مصطفیٰ دے قدم لگے تے یسرب تو مدینہ طیبہ بن جاندا ہے۔ سفر کر دینے، ادھروں اللہ دی ذات نے عبداللہ دی بیوی بی بی آمنہ نو پیٹ دی حالت دے اندر کر دیتا ہے، یعنی میرے مصطفیٰ تشریف لے آندے نے تے جناب عبداللہ سفر تو واپس آندے نے، یسرب دے اندر بخار ہو جاندا ہے۔ اپنے نال دے ساتھیاں نو آکھیا میری ٹرن دی ہمت نہیں، اس واسطے تسی جاؤ تے میرے ابو جان نو اطلاع کر دے آجے کہ تہاڈا بیٹا بیمار ہو گیا ہے، بہت سخت بیمار ہے، ٹریا نہیں جاندا، جے میں ٹھیک ہو گیا مینوں رب نے ہمتاں دتیاں تے میں آ جاواں گا، تے میں ہن رشتہ داراں دے گھر رہنا میں ایتھے، تے جدوں میں ٹھیک ہویا تے واپس آ جاواں گا۔ لیکن میرے مالک دیاں مرضیاں نے زیادہ دیر تک عبداللہ رہ نہیں سکے تے ایتھے ہی وفات پا جاندے نے تے لوگاں نے دفن کر دیتا ہے۔ تے ہون خبراں پہنچ جاندیاں نے باپ عبد المطلب نو کہ تہاڈا بیٹا، تے میں قربان جاواں ویکھو 10 بیٹے نے تے 10 وچوں ساریاں نالوں زیادہ خوبصورت عبداللہ نے، میرے مصطفیٰ دے والد محترم سب تو زیادہ خوبصورت نے۔ تے نالے توانوں پتہ بھی ہے نا، چھوٹیاں بچیاں نال بچی ہووے یا بچہ ہووے، چھوٹی اولاد نال ماپے ویسے ہی بڑا پیار کر دینے۔ اللہ اکبر۔ تے جناب عبد المطلب نو پتہ چلیا میرا بیٹا دنیا تو رحلت کر گیا ہے، میرے مالک دیاں مرضیاں نے اجے اپنی اولاد دا چہرہ نہیں تک سکیا، اجے نکاح نو ٹائم ہی کیڑا گزریا سی، اجے تے جناب 25 سالاں دا جوان ہے، خوب جوانی دے اندر ہے تے اللہ نو پیارا ہو جاندا ہے۔ تے باپاں تے ماپیاں دے دل تے جڑی اولاداں جوان گزر جاندی ہے نا، پتہ ہے نا ماپیاں دے دل تے کی گزر دی ہے نا۔ تے ہن باپ عبد المطلب دیاں اکھاں آنسواں نال بہ رہیاں نے، میرا بیٹا دنیا تو چلا گیا ہے، اجے میرے بیٹے نے ویکھیا کی ہے، اجے میرے بیٹے نے اپنی اولاد دا محبت تے پیار بھی نہیں ویکھیا، اجے تے میں بھی ٹھیک کر کے اپنے بیٹے نو نہیں دیکھ سکیا۔ 25 سالاں دا جوان تے دنیا تو چلا جاندا ہے۔ تے جناب بی بی آمنہ نو بھی خبراں پہنچ جاندیاں نے۔ اللہ اکبر۔ تے ہن بی بی آمنہ دیاں اکھاں بھی ڈول جاندیاں نے۔ اوے میرے ویرو، او مرالی والا دے باسیو، او جنہاں دے شوہر دنیا تو چلے جاندے نے، اوے تپ دی ہوئی صحرا دے اندر انج جویں کلیاں ہی کھلوتیاں نے، او جنہاں دے سر تو شوہر گزر جاندے نے، انج جویں انہاں واسطے دنیا ویران ہو جاندی ہے۔ اللہ اکبر۔ میرے مصطفیٰ دی والدہ محترمہ کدے کدے رات نو بہ کے اپنے شوہر نو اندھیرے وچ روندی ہوئی کرے گی،
میرے مصطفیٰ دی والدہ اپنے شوہر نو یاد کر کر کے رات نو علیحدہ بہ کے روندی ہوئے گی، یاد کردی ہوئے گی، اللہ اکبر، تے کدی اپنے پیٹ وال ویکھ کے تے یاد کر کے مسکراندی بھی ہوئے گی، اللہ اکبر، کہ اے میرے شوہر دی نشانی میرے کول موجود ہے، اللہ اکبر۔ باپ روئی جا رہے ہیں، بیت اللہ کے اندر عجیب مسئلہ بن چکے ہے، پتہ نہ جدوں ایڈے وڈے گھر والیاں وچ اے مسئلہ بن جائے تو لوگاں دیاں نظراں ہوندیاں نے، ہن اے بیوہ بیچاری کی کرے گی، اے بیوہ خاتون دے نال کی بنے گا؟ اے جڑیاں بیوہ ہو جاندیاں نے یا تے انہاں نوں پتہ ہوندا ہے یا رب نوں پتہ ہوندا ہے، جنہاں دے سر تو انہاں دے خاندان دا سایہ اٹھ جاندا ہے، اے نمانیاں بیچاریاں اپنے ماپیاں دا گھر چھڈ کے تے کلی اپنے خامد واسطے آ جاندی ہے، تے جے خامد دا رشتہ بھی سر تو اٹھ جائے تے انہاں بیچاریاں دا کی بندا ہے؟ تے جناب آمنہ روئی جا رہی نے، پریشانی دا عالم ہے، اللہ اکبر۔ مکے دے اندر بڑا عجیب سما بن چکے آئے، جناب عبدالمطلب دے گھر دے اندر صفے ماتم بے چکے آئے، بڑے پریشان نے، کردیاں میرے رب دیاں مرضیاں نے، میرے مصطفیٰ دی ولادت ہو جاندی ہے، ہن جناب دوسرا رخ بدل جاندہ ہے، خوشی دے آثار آ جاندے نے، کہ جڑے گھر دے اندر پریشانیاں سی، صفے ماتم سی، اس گھر دے اندر خوشیاں تے بہاراں آ جاندیاں نے، اور سکیاں ٹہنیاں دے اتے جناب اے پھل لگنے شروع ہو جاندے نے، اللہ اکبر۔ میرے مصطفیٰ علیہ السلام دی ولادت ہوندی ہے تے چاچیاں میرے مصطفیٰ علیہ السلام دے چاچیاں نو خبراں پہنچ دیاں نے، انہاں دا چاچا ہے ابو لہب ہے، ابو لہب نو جدو پتہ چلدا ہے، خوشخبری ملدی ہے کہ اللہ نے تانوں بھتیجا دتا ہے، تے اس خوشی دے نال اینی خوشی مناندا ہے کہ جڑی لونڈی خوشخبری لے کے آندی ہے انہوں آزاد کر دیندا ہے۔ پر میرے ویرو ایک گل ہور بھی سنن والی ہے، جنہیں اینیاں خوشیاں منائیاں بحیثیت محمد سن کے، بحیثیت محمد سن کے ایڈیاں خوشیاں منا رہے ہیں کہ لونڈی نو آزاد کر دیتا ہے، پر ایک ویلا او بھی آ جاندہ ہے کہ جس وقت میرے مصطفیٰ بحیثیت رسول اللہ بنے تے سب تو پہلے گستاخی بھی نہیں کیتی ہے، اللہ اکبر۔ اے وہی خوشخبریاں جناب عبدالمطلب نو بھی پہنچ جاندیاں نے، جناب عبدالمطلب خوشی نال اٹھ دینے تے در مصطفیٰ دولت مصطفیٰ دے دروازے تے آ جاندے نے، دروازے نو دستک دیندے نے، اندر آندے نے، بی بی آمنہ دے سر تے ہاتھ رکھ دینے تے میرے مصطفیٰ دی جناب والدہ محترمہ دیاں ٹائیاں نکھر جادیاں نے، آندیاں نے کاش ایدہ اج ابو بھی ہوندا تے اپنے پتر نو اپنی گود وچ لیندا، اج ایدہ ابو ہوندا تے اپنے پتر دے چہرے تک دا، آج ایدہ ابو ہوندا تے خوشیاں کردا، ہائے میرے اللہ، ہائے میرے اللہ، بی بی آمنہ روئی جا رہیاں نے تے عبدالمطلب آندے نے تیے او پترا کوئی گل نہیں، صبر کر میرے مالک دیا مرضیاں نے، اللہ اکبر۔ تینو رب نے ایڈا خوبصورت تے خوبصیرت بیٹا عطا فرمایا، ایسے نہ کر کے اٹھان دینا دینے دکھاؤ تے صحیح، جدوں ویکھیا میرے مصطفیٰ دا چہرہ تے دادا جان ویندے ہی رہ جاندے نے، سینے نہ لایا کلیجے نہ لایا تے پتر والا بھی پیار دیتا، اللہ اکبر، تے پوتے والا بھی پیار دیتا ہے، تے اٹھا کے بیت اللہ دے اندر لے جاندے نے تے بیت اللہ دا طواف کر دینے تے نال اپنے رب کولوں میرے مصطفیٰ دیاں لمبیاں عمرہ دیاں دعاواں کر دینے، اللہ اکبر۔ اور میرے مصطفیٰ علیہ السلام جناب آمنہ دی گود دے اندر نے تے عرب دے رواج دے مطابق دائیاں آ رہیاں نے کہ بچیاں نو لے کے آئیے، کوئی جناب محنت مشقت کوئی مزدوری تے بچہ لے آئے رواج دے مطابق، ہن قبیلہ سات بنو ساتوں عورتاں دائیاں آ رہیاں نے،
بچے لین واسطے. اور یہ پتہ کڈا کہ رستہ دور ہے. مکہ پاک تو تقریباً طائف دا جڑا علاقہ ہے، مکہ پاک تو طائف دا علاقہ تقریباً 100 کلومیٹر ہے. تے اینا ہی اگے قبیلہ سعد ہے طائف تو. اگر کوئی شارٹ کٹ رستہ بھی ہوئے تو کنا کو ہوئے گا. یعنی لمبا سفر کر کے عورتاں آ رہی نے جنہاں وچ سعدیہ بھی موجود نے. ہن سعدیہ بیان کر دیاں نے 2، ایک سواری ہے تے ایک ڈاچی ہے. 3 افراد ہاں، ایک میرا خامد، ایک میں تے ایک میرا بچہ ہے. اسی ہن ٹرنی آواں گدی تے بیٹھ جانے ہاں. گدی بھی کمزور ہے، ڈاچی بھی کمزور ہے. نال دیاں جیڑیاں نے میریاں سہیلیاں نے دائیاں نے وہ میرے تو اگے چلیاں جاندیاں نے. تھوڑا جا فاصلے تے پھر میرا انتظار کر دیاں نے. تے قافلے والے انتظار کر دینے پر کنہ کو کوئی انتظار کرے، سفر لمبا ہے. 1 دفعہ 2 دفعہ انتظار کیتا، آخر چل پیاں نے. میری سواری چل دی نہیں. میں جس وقت مکہ پاک دے اندر پہنچیاں، انہیں دے اندر انہاں دائیاں نے بچے اٹھا لینے، گود وچ لے لینے. امیر امیر لوگاں دے بچے اٹھا لینے، گود وچ لے لینے. تفسیر نگاراں نے لکھیا ہے کہ مصطفیٰ دے در دولت تے بھی آئیاں نے. تے پوچھیا نی بی بی کوئی بچہ ہے وے؟ سنیا تیرے کول بھی بچہ ہے. اے ہاں ہے وے. پوچھیا اے دا پیو کی کام کردا ہے؟ تے جس ویلے گل سنی آمنہ دیاں ٹائیاں نکل جاندیاں نے. آندیاں نے اے بچہ یتیم ہے، اس بچے دا باپ بچے دی آمد تو پہلے ہی دنیا تو چل بسیا ہے. اس بچہ یتیم ہے. ہن جیڑی بی بی یتیم دا لفظ سن دیئے تے واپس آ جاندی ہے تے آندی ہے اینا کولوں کی ملنا ہے. او میرے ویرو مرالی والا دے باسیو گل نوٹ کرن والی ہے. جنیاں بھی بیبیاں گئیاں نے، جنیاں بھی دائیاں گئیاں نے، مصطفیٰ نو چھڑ کے آئیاں نے. کسے ایک دا بھی نا کسے نو آندہ ہے؟ کسے نو پتہ ہی نہیں ہونا دا نا کی ہے. اے چھڑ کے جا رہیاں نے. ربا ایک ہی معاملہ ہے. فرمایا اے نہیں چھڑ کے جا رہیاں بلکہ میں خود ہی انہاں نو مصطفیٰ تو دور کر رہا کیونکہ اینا دی گود میرے مصطفیٰ دے قابل ہی نہیں. ہن سعدیہ پہنچ دیئے. پتہ چلیا ایک بچہ ہے لیکن ان دا باپ کوئی نہیں. اپنے خامد نو حارس نو آن دیئے انج انج کر کے گل لے اگر آنا ہے تے انہوں ہی چک لینی آ. مشورہ ہویا ٹھیک ہے خالی تے نہ جائیے کوئی گل نہیں. انج دستک دیتی ہے. اللہ اکبر. حلیمہ سعدیہ اندر داخل ہوئیاں نے. فرمایا آمنہ سنے ہیں تیرے کول ایک بچہ ہے؟ ہے ہاں. تے کہن لگی بی بی نالے بھی سن لائے دا باپ کوئی نہیں ہے یتیم ہے. آندھی ہے چل کوئی گل نہیں اے دا چہرہ تے ایک واری وکھا دے. اس طرح کر کے میرے مصطفیٰ نو اٹھا کے حلیمہ چہرہ ویندیے تے ویندی ہوئی رہ جاندی ہے. میرے مصطفیٰ نو اٹھا کے حلیمہ اس طرح شہر و بار کلی لا کے دا خامد بیٹھا ہے تے شہر و بار نکلیے تے حارس انتظاراں تو بعد اپنی کٹیا وچوں نکل کے پتہ جدو بندہ پریشان ہوئے تے او دا عالم کی ہوندہ ہے باہر نکل کے اس طرح چل رہا ہے تے ٹہل رہا ہے. انتظار دے اندر پریشانی دا عالم ہے کہ کی کران گے. پہلے ہی کران دے اندر بھوک تے پیاس ہے. پہلے ہی جناب معاملہ بڑا پریشان ہے. ہون کی بنے گا بڑے پریشانی دا عالم ہے. تے دوروں ہی ویکھیا ہے تے پوچھدا ہوئے گا حلیمہ او کچھ لبا ہی کہ نہیں. تے سعدیہ آندی ہے حلیمہ آندی ہے او کچھ کی آنا ہے سب کچھ ہی لب گیا ہے.
تو کچھ آنا ہے کچھ نہیں سب کچھ لب گیا ہے انج سینہ تان کے آندی ہے خوش ہو کے آندی ہے وے حارس کچھ کی آنا ہے سب کچھ ہی لب گیا ہے اللہ اکبر ہن واپس جان لگ دیاں نے تے حلیمہ بیان کر دیاں نے آندیاں نے جڑی سواری ٹرنوں مجبور سی او دیتے سوار ہویا جڑی ٹر دی نہیں سی او ہن روک دی نہیں جڑی ٹر دی نہیں سی او ہن روک دی نہیں تے ایسا کر کے دائیاں تے پہلے ہی نکل گئیاں تے اندیاں نے انج کر کے میری سواری جدوں کولوں گزری تے تیزی سی دائیاں ویندیاں ہی رہ گئیاں تے آواز دے کے آندی ہے نی تو حلیمہ ہے آہو میں حلیمہ ہی ہاں انہیں آکھیا کی گل ہے سواری بدل لیا انہیں آکھیا سواری نہیں بدلی سوار نواں مل گیا ہے اللہ اکبر فرمایا سواری تے ہوئی ہے سوار نہیں سوار بدلے آئے اللہ اکبر آوازاں دیندیاں دیئے کیوں ایڈی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے کیڑی دنیا دی تو دولت کمائی جانی ہے سانو دس نی حلیمہ کیوں نہیں ڈاچی کیوں نہیں روک دی تو جیویں آکھے اوویں جاوے پیر چوک دی اللہ ہن آوازاں دے کدی کھلو کے انتظاراں کر دیاں سن ہن آوازاں دے کے پوچھ دیاں نے سانو دس نی حلیمہ ڈاچی کیوں نہیں روک دی تو جیویں آکھے اوویں جاوے پیر چوک دی کیڑے ہادی نو مہاراں پھڑائی جانی ہے کیوں ایڈی تیز تیز ڈاچی نو دوڑائی جانی ہے اللہ اکبر آندی ہے نے تساں کیتا نہ پسند یتیم جان کے نی تساں کیتا نہ پسند یتیم جان کے میں چوم لیا دلاں دا حکیم جان کے میں چک لیا دلاں دا حکیم جان کے چن آمنہ دی چولی وچوں لئی جانیاں تائیوں ایڈی تیز تیز ڈاچی نو دوڑائی جانیاں آندیاں نے میرا بیٹا عبداللہ بھوک تے پیاس نال بلکیا کردا سی ساری رات روندا رہندا سی سوندا نہیں سی نہ سون دیندا سی کیونکہ ہے ہی کچھ نہیں سی جڑا اے کچھ کھاندا ڈاچی اتنی کمزور کہ او دے تھنا وچ دودھ کوئی نہیں اللہ اکبر لیکن میرے مصطفیٰ دی آمد ہوئی میں مصطفیٰ نو چکیا تے میری بھی چھاتی دودھ نال بھر جاندی ہے تے میرا خامد ڈاچی نو چون واسے جاندا ہے تے حوانا تے تھن دودھاں نال بھریا ہے تے آ کے آندا ہے نی حلیمہ اے ہستی کوئی عام ہستی نہیں ہو اے کوئی عام ہستی نہیں رب نے ساڑھے کال دے اندر کوئی بڑی وڈی ہستی پیج دیتی ہے فرمایا اے کوئی عام ہستی نہیں بلتن پھر جاندے نے ہن حلیمہ دے دن بدل جاندے نے اللہ اکبر میرے مصطفیٰ علیہ السلام تشریف لے آندے نے دنیا تے لہراں پیراں ہو جاندیاں نے سبحان اللہ میرے مصطفیٰ عیسیٰ دی بشارت بن کے آئے ابراہیم دی دعا دا سمرت نتیجہ بن کے آ جاندے نے اور بی بی آمنہ دے خواب دی تعبیر بن کے آ جاندے نے دعا ہے اللہ دے کولوں جو کیا سنیا اللہ عمل دی توفیق نصیب فرمائے میرے مصطفیٰ علیہ السلام دی عظمت و عزت و تکریم نو اللہ سمجھنے دی توفیق نصیب فرمائے اور آپ علیہ السلام دی عزت کرنے دی آپ دا مقام سمجھنے دی آپ دے حکم دے مطابق اپنیاں زندگیاں گزار دی اللہ توفیق نصیب فرمائے اقول قولی ھذا استغفر اللہ لی ولسائر المسلمین وآخر دعوانا